لیکن میرے کریم آقا نے کٹ دیتا سارا قبیلہ، پورے قبیلے نو ایک دھی دی چادر تے قربان کر دیتا۔ آج لکھاں دیاں بمائے چادر رو رہی آنے، آج لکھاں دیاں بمائے چادر فریاد کر دیا پہیانے۔ کتنیاں مسجد اقصی دے سینوچ پکڑ کے یہودیاں دیاں جیلہ میں چلے گئے، انہاں دی جناب درندگی دے شکار ہو کے شہید کر دیتی آگئی۔ کوئی ہے آواز اٹھا والا، کبھی علم شریف کا دن ہوئے مستوق تے بلاد تے جلوس ہے 100 مسلمانہ دا قتل عام ہوئے، او زخم دل دا دکھائیے یا ہنگو دی مسجد جمعہ دے اجتماع 100 تو زیادہ نمازیاں دی شہادت دا زخم دکھائیے، یا پھر غزہ دے اندر 8 دناں 22,000 عمارتاں دے ملوے تھلے دبے، انہاں لکھاں شہیداں دا زخم دکھائیے۔ کوئی میڈیا سنن نو دکھان نو گل کرن نو تیار نہیں، ایک در رسول ہی تے ہے جتھے آج حضور دی امت فریاد کر کے کہہ رہی ہے، زخم دل کس کو دکھائیں، کس کو سنائیں، آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائیں، آپ کے ہوتے ہوئے حال دل کس کو سنائیں، آپ کے ہوتے ہوئے کیوں کسی کے در پہ جائیں، آپ کے ہوتے ہوئے کیوں کسی کے در پہ جائیں، آپ کے ہوتے ہوئے اپنا جینا اپنا مرنا بس تیری چوکھٹ پہ ہے، اپنا جینا اپنا مرنا بس تیری چوکھٹ پہ ہے، ہم کہاں سرکار جائیں، آپ کے ہوتے سبحان اللہ سبحان اللہ، ہم کہاں سرکار جائیں، آپ کے ہوتے ہوئے کون ہے الطاف اپنا حال دل کس سے کہے، کون ہے الطاف اپنا حال دل کس سے کہے، زخم دل کس کو دکھائیں، آپ کے ہوتے ہوئے اور ربیع الاول شریف کا دن ہوئے مستوق تے بلاد تے جلوس 100 مسلمانہ دا قتل عام ہوئے، او زخم دل دا دکھائیے یا ہنگو دی مسجد جمعہ دے اجتماع 100 تو زیادہ نمازیاں دی شہادت دا زخم دکھائیے، یا پھر غزہ دے اندر 8 دناں 22,000 عمارتاں دے ملوے تھلے دبے، انہاں لکھاں شہیداں دا زخم دکھائیے۔ کوئی میڈیا سنن نو دکھان نو گل کرن نو تیار نہیں، ایک در رسول ہی تے ہے جتھے آج حضور دی امت فریاد کر کے کہہ رہی ہے، زخم دل کس کو دکھائیں، آپ کے ہوتے ہوئے
دل کس کو دکھائیں آپ کے ہوتے ہوئے. میرے تو قبل خورشید ملت استاد گرامی حضرت علامہ مولانا ڈاکٹر خادم حسین خورشید الازہری آپ کا خوبصورت خطاب تسی سماعت فرمایا. انہوں دے خطاب تو بعد میرے جیسے عاجز و مسکین دے خطاب دی گنجائش رہندی نہیں. میں حاضری پیش کرنے واسطے چند منٹ تواڈے سامنے اور حاجی صاحب دی محبت رو سامنے رکھتے ہوئے چند گزارشات پیش کراں گا. محبت رو سبحان اللہ کو گل کری. گل اتنی ہے کہ میرے کریم آقا دے میلاد دی بزم صدیاں تو سج رہی ہے، صبح قیامت تک سجدی رہے گی. اینوں کسے دے مٹان نال نہ مٹنا نہ ذکر ختم ہونا پوسیبل ہی نہیں ہے. گل جڑی کرن والی وہ یہ ہے کہ اے مہینہ بھی آخری اشرا چل رہا ہے. گلی گلی میلاد دی بزم میں لوگاں یہی سمجھا کہ حلوے دا شاپر میلاد دا لنگر ہے، کسے آکھیا چاولاں دا تھال میلاد دا لنگر ہے. میرے نزدیک سارے لنگر بعد اچنے، سب تو پہلے غیرت دینی غیرت ملی دا لنگر اے اصل میلاد دا لنگر جو میرے مصطفیٰ نے اپنی امت کو دیتا ہے. میں اگر کتے غلط ہوا بابا جی فرمانے سن دو ہی چیزاں نے، یا ساڑھے کلو دین سکھ لو یا سانو دین سکھا دیو. جڑے ساڑھے تو زیادہ بہتر جان دیو ساڑھی رہنمائی کر دیو، تے جے نہیں جان دیتے پھر ساڑھے کلو دو گلاں لے لو. گل صرف اتنی ہے کہ آج میرے سمیت ہر مولوی یہ کوشش کرتا ہے کہ سیدہ آمنہ پاک دی گل کریے، سیدہ حلیمہ پاک دے آنگن وچ میرے کریم آقا دے گزارے لمحات دی گل کریے، چپ کر کے نظرانہ لئیے تے اپنے اپنے گھرانوں واپس چلے جائیے. نہ حضور دے بچپن دے تذکرے چ مولوی دا کوئی آنا ٹکا لگدا ہے، نہ سنن والے دا کچھ لگدا ہے، تے نہ او دے اندر کوئی ساڈے واسطے ذمہ داریاں دے احکام آندے نے. بابا جی فرماندے سن میلاد والے دا بچپن سننا ہے تے میلاد والے دی بدر کنے سننی، میلاد والے دی احد کنے سننی ہے، خندق کنے سننی ہے، اودیاں 27 جنگاں غزوات مصطفیٰ کس بندے نے سننے نے، اس قوم نو کنے دسنا ہے کہ جناب میرے کریم آقا دا تحفہ نماز روزہ حج زکات سارے تحفے حضور دے نے، لیکن انہاں دے نال غیرت دینی دا تحفہ وہ بھی میرے مصطفیٰ دے در دولت تو ہی ملے ہے. پڑھیے قرآن. سبحان اللہ. خالق کائنات نے ارشاد فرمایا ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا. سبحان اللہ. جو تانو نبی عطا کرے لے لو، جنہیں تو منع فرمائے منع ہو جاؤ. اس نبی رحمت نے جتھے نماز روزہ حج زکات تے باقی حلال حرام دے احکام دسے نے، اس سونے نے جو امت دی تربیت کیتی ہے اس تربیت جے بھی شامل ہے کہ جس ویلے غزوہ قینقاع پڑھو گے کہ قبیلے بنی قینقاع نبی رحمت نے کیوں کڈیا مدینے دے وچوں، تے وہ اس بنیاد تے تانوں تاریخ اج بھی چیخ چیخ کے گواہی دے رہی ہے. کدی ایک بیٹی مسلمانہ دی یہودی دی دکان دے اتے آوے کوئی زیورات دا آرڈر دیون واسطے، ایک یہودی شرارت کردا آیا، وہ دی چادر تے پیر رکھ کے نال کھڑا ہو گیا دے دھیانی دے اندر تاکہ اس بچی مسلمانہ دی نو پتہ نہ لگے. وہ دی چادر تے پیر رکھ کے کھڑا ہو گیا تاکہ جس ویلے بیٹی کھڑی ہوئے یہ دی چادر گرے یہ دی بے پردگی تے میں تاڑیاں مار کے ہسا تے مذاق اڑاواں. وہی ہویا جس ویلے وہ بچی کھڑی ہوئی بے دھیانی دے اندر تے اس خبیث دے پیر رکھن دی وجہ تو چادر گر پئی. جس ویلے بے پردگی ہوئی بچی دی تے تاڑیاں مار کے اوکھے ہس پئے. کفر نے تاڑی ماری تے بازار وچوں گزردا نبی دا صحابی برداشت نہیں کر سکیا کہ ساڈی دھی ہوئے ساڈی بہن ہوئے او دی چادر تے پیر دے کے یہودی بے پردہ کرے پھر تاڑیاں مار کے ہسے. او مسلمانوں اسے ایک چادر دے بدلے ایک بجائی ہوئی تاڑی دے بدلے اتھو گزردہ صحابی دیکھے انہیں برداشت نہیں ہویا کڈی تلوار دھون لا دیتی اس یہودی دی. اتھو جھگڑا بد گیا جناب آلہ حتیٰ کہ یہودیاں دھمکی لائی میرے نبی نو تے صحابانو کہ تسی ایک بدر دی جنگ جت کے نہ سمجھ لینا کہ تسی بڑے وڈے لڑا کے ہو گئے ہو، ساڑھے نہ لڑو گے تے پتہ لگے گا. صحابہ تے اہل
اہل بیت نے تے صحابہ نے تے میرے نبی نے نہیں کیا اسی شریف لوگوں نے جناب کوئی بات نہیں ایک چادری تے گریے کوئی بات نہیں بیٹھ کے گل کر لینے ہو میرے کریم آقا تے صحابہ فرمایا چلو بھائی انہاں نوں پہلے جواب دے کے آنے ہاں تے جواب دیون واسطے نکلے جس ویلے اے بھی میرے نبی دا معجزہ جدو حضور دشمن وال چل دے اللہ حضور دے دشمناں وچ میرے نبی دا روپ پا دیتا اللہ میرے کریم آقا چلے تے وہ اپنے قلعے میں داخل ہو گئے حضور نے محاصرہ کیتا 5 دن 10 دن 15 دن دے محاصرے تو بعد انہوں نے ہتھیار چھڑ دیتے میں کہا جی ساڑیاں جانا بخش دے ہو سی علاقہ چھڑ دینے ہو پورا قبیلہ چھڑ دیتا پورا قبیلہ کر دیتا مدینہ نے وچوں اتھے ہوندہ پاکستان دا میڈیا اتھے ہوندے پاکستان دے انکر پاکستان دے صحافی انہیں کہنا سی دیکھیں نا جی ایک چادری تو کھینچی گئی ہے اس کی خاطر اتنی بڑا جناب اعلیٰ پیسے والا قبیلہ نہیں نکالنا چاہیے ان کے ہنرمندی سے فائدہ اٹھانا چاہیے لیکن میرے کریم آقا نے کٹ دیتا سارا قبیلہ پورے قبیلے نو ایک دھی دی چادر تے قربان کر دیتا آج لکھاں دیاں بمائے چادر رو رہی آنے آج لکھاں دیاں بمائے چادر فریاد کر دیا بیانے کتنی مسجد اقصی دے سینڈوچ پکڑ کے یہودیاں دیا جیلہ میں چلے گئے انہاں دی جناب درندگی دے شکار ہو کے شہید کر دیتی آگئی کوئی ہے آواز اٹھاوڑا لا کہ قبیلے بنی کہنو کانو کڈن والے نبی دا کلمہ پڑھن والی قوم اج لکھاں فلسطینیاں دے قتل عام تے بے غیرت بن کے پھر میچ دے اتے تاڑیاں مار رہی ہوئے میچ ہرن تے رو رہی ہوئے تے چیت جاندہ تے نچ رہی ہو دی اس خبیث تو کوئی سوال کرے اوے بدبختہ جنہوں پھینڈ دی کچی چنی دا درد نہ ہوئے تے ہرے ہوئے میچ دا درد ہوئے انہوں عاشق رسول کوئی نہیں کہنا انہوں محب مصطفیٰ کوئی نہیں کہنا انہوں کیا جانا ہے میں ممبر تے بیٹھا سخت لفظ بولاں گا تے غصہ کر جائے گا کوئی بس اپنے گربان دے اندر جھانک کے اتنا سوال کرو اقبال نے غلط تے نہیں سی آکھیا کہ غیرت ہے بڑی چیز جہاں نے تگدوں میں